ایہہ ہور کی کرنا اے؟ جیہدے نال پہلے تسیں ٹکرانا اے، نوکر نال ٹکرانا اے نا، یا کیہدے نال ٹکرانا اے؟ ہاں، ٹھیک۔ اور مینوں پچھانیا نہیں، اور میں تیری خاطر پٹھان بن کے آیا۔ ایہہ جے پھڑے گئے تے فیر مصیبت پئی۔ ایہہ تانوں کریکٹر انٹرویو تے نال ہی کہنا، بھابی وی جیل دی جتی تو دروں پہ لگاؤ نا۔ جدوں ایہہ پہلے پنجابی کر رہے نیں کہ توں پچھانیا نہیں مینوں، سونو اندر آئی اے نا۔ ہاں۔ ایہہ انٹرو۔ چلو انٹرو۔ آ جا ایتھے۔ نہیں، نہیں، ایہہ کھلوتے سن۔ وے توں کون اے؟ کون اے توں؟ تیرے گھر والے نوں نہیں پچھان سکدے تے ایتھوں تسیں انٹر ہو۔ چولا، تینوں دس دس کے تھک گئے۔ تینوں آپ ہی پنج میں، توں کدی مینوں ہیر لگدی، کدی شیریں لگدی، کدی لیلیٰ لگدی، میری سمجھ چ نہیں آندا میں تینوں کی کہواں۔ ایہنوں بھین کہہ دے۔ ہاں؟ اچھا، اوتھے توں پشتو بولنی اے، پشتو بولنی اے۔ چھوڑ دو یہ۔ یار بھائی، ایہہ مطلب میں یار پہلے فقرے تاں سنو نا بھائی، پہلے فقرے سنو۔ اوہناں نال کر، اوہناں نے کہیا پنجابی بولنی اوہناں نال۔ او بھائی، ایہہ گل تاں سنو یار، بھائی، گل تاں سنو نا۔ لنک چ آ رہی اے، دیکھو۔ کہو بھائی، بھائی، ایہہ دیکھو صحیح۔ آ لنک دی گل۔ یار، ویکھو تسیں، بھین۔ چلو، چلو۔ گندی گل نہیں ہوئی۔ ہاں، گندی بات نا۔ اچھا، چلو بھائی کول مشیر کہہ دے، میں کی کہواں؟ ایہہ میں بھیس وڈھا کے آیا، اوہناں نے کہیا کہ تسیں ایہناں، پہلے میں کہیا کہ پچھانیا ہی نہیں، وہ تیری خاطر میں انج آ گئی، یہ ہو گیا، فلانا، فلانا، فلانا۔ چل نکل، میں فلانا کہواں، یہ کہواں، وہ کہواں۔ ٹھیک ہے۔ تینوں میں کی کہواں؟ میں اوتھے سارے پتہ، فیر میں تہانوں ہاں، تینوں میں کی کہواں؟ اوتھے میں کہیا، بھین کہہ لے، بھین کہہ لے۔ ایہنوں اوتھے بھین کہہ دے، ایہہ میں کہیا۔ جیویں ایہنے کہیا بھین، ٹرن کر کے جانا، جلد سے اپنی جوتی۔ ظفر صاحب نوں بول، ظفر صاحب نوں بول لین دے۔ ظفر صاحب نوں بول لین دے ہن۔ سٹارٹ بول لین۔ بولو بھائی۔ شکر اے میرا کاشی خان لبھ گیا۔ وہ پہلے، پہلے چلے تو جملہ، گل کرے گا تے وہ اپنی کرے گا۔ ایہہ میں لایا، اوہنے کہیا، ایہدا مطلب اے کہ توں نہیں پچھانیا تے تیرے گھر دے وی نہیں پچھان سکدے۔ ہن بس میں تیرے نال ویاہ کرنا چاہندا، مینوں کدی ہیر لگنی، کدی شیریں لگنی۔ اک اوہدا پنجابی بول رہیا تے پنجابی کہے گا۔ ہاں، بالکل ٹھیک۔ میری سمجھ چ نہیں آندا میں تینوں کی کہواں۔ توں بھین کہہ دے۔ باندے دا پتر بن، خانہ خراب دا بچہ میں۔ یہ کیسا بات کرتے ہیں؟ کیسا بات کرتا ہے؟ تمہارا دماغ خراب ہو گیا، چوٹا تھا تو بندے۔ ادھر ہم جوتی پمپی چیک کرنے ہیں۔ جلدی نکالو، پالش کرے بی بی جی۔ بندے دا پتر۔ پشتو بولنی بھائی۔ پشتو جی۔ جتی لاہ، میں جتی تروپا کر لے۔ جوکر مغز اے۔ جوکر مغز اے۔ ایہہ کئی کلپ اے، جوکر مغز اے۔ ہاں، جوکر مغز اے۔ ایہہ کی کہی جا رہے؟ کہندے میری بھین ایہی چوکر پا کے بھجی۔ نہیں اوئے، یار، زگا تو سی۔ ہاں، اگلے نے لتی پھڑ کے گھسیٹے آ۔ ہیلو، میں صرف چندا صاحب کتھے نیں؟ میں کہیا باہر جا کے، ایس لئی تاں میں گھر ہی موچی بلا لیا۔ بہت سمجھ آئی۔ بہت چنگا کیتا، توں موچی وی گھر بلانی، توں دھوبی وی گھر بلانی، توں فلانے وی گھر بلانی، لنک چ آ کے گل۔ ایہہ بہت چنگا کیتا، توں موچی وی گھر بلانی، دھوبی وی گھر بلانی اے تے کٹن والے وی گھر بلانی اے۔ اک منٹ ٹھہر جا، ایہہ دھوبی کہڑا ہوندا اے؟ کٹن والے دا ریئیکٹ تے لے لو۔ اوہدا۔ توں کٹن والے وی گھر بلانی اے۔ کیہڑی کٹن والی گل؟ کیہڑی کٹن والی؟ کی بکواس کری جاندا پیا؟ کی بکواس کری جا رہے ہو؟ ساڈے پیسے نہ کٹ جائیں، اسیں تروپے لاہ کے جا۔ ہاں، جنی میں تیرے نال گل کیتی، اونی سمجھ لگی؟ یا میں صرف پمپیاں میں پچھیا نا۔ اچھا، ایہہ ہن میں کہیا یہ دیکھ لینا، یہ بات تو سین کو۔ جی، جی۔ بھائی، انج ہوئے گا۔ اس کی بات، جی بھائی۔ کی بکواس کری جاندے؟ میں جدوں مساج کرانا تاں مساج سینٹر جانی آں۔ تے ایسے چھوٹے بھرا دا آ کے میں تیرے سر تے مساج کر دینا۔ لیا بی بی جتی لاہ، میں تے تروپے لاہواں تے گھر جاواں۔ بھرا نے لا بی بی جتی لاہ۔ بھرا نے کچھ نہیں کہا۔ بھرا نے تسیں فوراً ریئیکٹ دینا۔ چل، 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 چل۔ او بندے دا پتر، او میں پیسے پھڑے، جاز کیش چلایا وے۔ میں تے تروپے لاہ۔ ایگزٹ توں کرنی اے۔ ہاں۔ جی جی بھائی۔ ہلکا جیہا وی توں بھین پکا شک کرنا بھرا تے، ہیں؟ ٹھیک اے نا؟ بالکل۔ اوکے بھائی، اوکے۔ تیری مہربانی۔ ٹھیک اے بھائی۔ ایہہ ڈرامے سب۔ اچھا بھائی، میں گل اگوں سالے بھنوائیے چ جو مرضی۔ میں ابراہیم گل اے۔ نہیں، نہیں، اچھی گل اے، اچھی گل اے۔ جی بھائی۔ میں کہاں گی فوراً، بھائی کی کہی جا رہے ہو؟ ہاں، ٹھیک اے نا، کی کہی جا رہے ہو؟ ایہہ ہن تسیں کہنا، ایتھوں تسیں کہنا، اوئے، ساڈے گھر دا مسئلہ، چل باہر۔ ساڈے گھر دا مسئلہ۔ ایسا مت کر، ایسا مت کر۔ تینوں ہور کیسا مت کروں؟ کم دا ایڈوانس بڑھیا اے یار۔ ادھر کام کے پیسے پکڑا ہوا ہے۔ ہم بے ایمان، ہم تروپا لگا کے جائے گا۔ ہم ادھر بے ایمانی نہیں کرتے۔ پٹھان، تو کری جا رہے۔ پٹھان سیدھا بندہ ہے۔ پٹھان کسے دا حرام نہیں کھاندے۔ پٹھان ایسا نہیں کرتے۔ تمہارے کو بتا دیے، میں کہہ رہا۔ ایہہ کلپ آئے گی انشاءاللہ۔ باجی، ایہہ کی کیتا؟ مینوں کہندا کچا پایا ای۔ یا میں کہاں گا تروپا لوا۔ میرا ایگزٹ بتا دو۔ میں لے کے جا، چل توں وی اندر۔ چل اندر۔ چل اندر۔ ہن بہت ویہڑے چ نظر نہ آئیں۔ شکیل بھائی بیٹھے نیں، اوہناں نوں کراؤ۔ شکیل بھائی بیٹھے نیں۔